بھی بڑھ جائے گا۔ شیر خدا علی مشکل کشا علی، شیر خدا علی مشکل کشا علی، منگتا جدو تین کوئی پوچھے مولود کعب کون ہے، جدو تین کوئی پوچھے مولود کعب کون ہے، جدو تین
600 آیات اللہ نے نازل فرمائی کہ شان نزول ہے علی پاک مسجد وچ نماز ادا فرما رہے نے اور رکوع دی حالت وچ گئے نے تے مسجد دے دروازے تے کسی نے صدا کیتی کہ مولا میں تیرے گھر دے بوئے دے باہر آ کے صدا کیتی ہے پر مینوں کسی خیر نہیں پائی. حضرت علی پاک رکوع وچ نے کنا جواز پائی. شیر خدا نے اپنی انگوٹھی نماز دی حالت وچ اتار کے صدقہ کیتی. اللہ نو ادا اتنی پسند آئی. اللہ فرمایا یؤتون الزکاۃ وهم راکعون. اے اللہ دے وہ نیک لوگ نے جڑے نماز دی حالت وچ بھی زکات ادا فرما چھڈے. یہ مولا کائنات کی شان ہے. آپ نے وہ صدقہ فرمائی. سخیوں کا گھرانہ کعبے دا طواف کر رہی ہے تے درد زہ اٹھی تے دل وچ خیال آیا مولا یہ درد زہ ہو گئی ہے تے بچے دی ولادت دا وقت قریب ہے تے او ویڑا یاد آ گیا حضرت بی بی مریم والا کہ جدو حضرت بی بی مریم دے درد زہ ہوئی عرض کی دی مولا بچے دی ولادت دا وقت قریب ہے. اللہ فرمایا کعبہ چھڑ تے جنگلاں دا رخ کر اے زچہ خانہ نہیں اے میرا گھر ہے. حضرت فاطمہ بنت اسد دے دل وچ خیال آیا کہ میرے واسطے بھی رب یہی حکم دے گا. حضرات جدو انی عرض کی تھی خانہ کعبے دی دیوار پھٹی خانہ کعبے دی دیوار پھٹی اندر آواز آئی اے فاطمہ بنت اسد اندر آ جا. رات دے کار آپ دے وچ خیال ہے سی حضرت مریم نو اعلان کیوں نہیں رات آواز آئی تو بے خوف آ جا ذرا خوف کھانی تو بے خوف آ جا ذرا خوف کھانی تو حیدر دی ماں تو عیسیٰ دی ماں نہیں. فاطمہ بنت اسد رضی اللہ تعالیٰ عنہ حضرات خانہ کعبہ کے اندر چلیاں گئیاں. دن اندر قیام کیتا. حضرت علی پاک کو ولادت ہو گئی. حضرات ابوبکر اکھاں نہیں کھولیاں علی پاک اکھاں نہیں کھول گئے. حضرات میرے آقا ملک شام تجارت کا مال لے کے گئے. میرے آقا واپس آئے. میرے آقا فرمائے چاچی اماں مبارک ہوئے اللہ تینوں پتر دے چھڑیا. فاطمہ بنت اسد کہتی ہیں سونیا اللہ نے پتر دے دیتا ہے. یہ پتر اکھاں نہیں کھولدا زبانوں بولدا نہیں. مینوں لگدا ہے نبی نے تے گونگے. میرے آقا فرمایا اماں پریشان نہ ہوئی اکھاں کھلان والا آ گیا. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت علی پاک کو گود چکیا. میرے آقا نے زبان انور علی پاک دے منہ چ رکھی. حضرت علی پاک نے زبان چوسی زبان چوس لینے نالے اکھاں کھولیا سامنے مصطفیٰ نظر آیا. مصطفیٰ دیا اکھاں دلائیاں مصطفیٰ دیا اکھیاں علی پاک دیا اکھیاں اندر حضرت علی پاک دیا اکھیاں مصطفیٰ دیا اکھیاں. حضرات جب نقشہ پیش کرا دیا دیا سکنے آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے. آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے. ہم تمہارے تم ہمارے جوان ہو گئے نا. مسجد نبوی شریف اندر بیٹھے سرکار فرمایا علی ایک کھڑے ہو جاؤ. حضرت علی پاک کھڑے. میرے آقا فرمایا علی بچپن وچ اکھاں کیوں نہیں سن کھولیاں. علی بچپن وچ اکھاں کیوں نہیں سن کھولیاں. حضرت علی پاک ہاتھ جوڑے عرض کی سونیا جملہ ذرا توجہ تے ذوق تے شوق نال سنی. عرض کی سونیا جتھے پیدا ہویا او سی بیت اللہ. جتھے پیدا ہویا او سی بیت اللہ. اللہ فرمایا علی تو میں اسد اللہ سونیا دل دی مرضی بن گئی. اکھاں کھولن سامنے حبیب اللہ ہونا چاہیے. میرے دل کی
مرضی بن گئی بیت اللہ چ پیدا ہوا اسد اللہ میں آپ ہوا اکھاں کھلن دے سامنے حبیب اللہ ہونا چاہیے حضرت دیوار توجہ کرو تائیوں تو میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان چوسنے دا انعام کی ملے میرے آقا فرمایا میرے غلامو النظر الى وجه علی شریف آقا اے لوگو جرا جرا علی دے چہرے ول تکے گا اللہ ان عبادت دا ثواب دے دے گا تائیوں تے حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ عنہ فرماتی نے میں اپنے ابا جی نو حضرت ابوبکر صدیق نو ویکھنا تے آپ نے سارے کام چھڑ کے علی پاک دی زیارت کرتے آ رہنا آپ فرماتی ایک دن میں پوچھیا ابا جی اے سارے کام چھڑ کے علی دی زیارت کیوں کر دیو آپ فرمانے لگے بیٹی تینوں نہیں پتا نبی نے فرمایا النظر الى وجه علی شریف آقا جڑا جڑا علی دے چہرے ول تکے گا اللہ انہوں مقبول عبادت دا ثواب دے دے گا زیارت بھی ہوندی رہندی ہے نالے رب دی عبادت بھی ہوندی ہے رات وقار تو یہ تسی بول گیا نے کعبے وچ ولادت سب دے ذوق نو سلامت رکھے یقین ملو حضرت علی نے جنہاں نو گڑتی مصطفیٰ دی آج نانا گڑتی دوے تو لوکی آندے نے ساریاں ہی آتا نانے دے طور گئی آندے جے چاچا گڑتی دوے آندے نے ساریاں آتا چاچے دے جے ماما گڑتی دوے تے آندے ساریاں آتا مامے تے چلیاں گئی نے میں کہ علی تیرے مقدرہ تو قربان ہو جاواں تینوں گڑتی دینے والا کوئی عام نہیں امام الانبیاء ہے تے جے گڑتی نہیں ہے علی پاک دے اندر مصطفیٰ دیا صفات آئیاں مصطفیٰ امام الانبیاء نے علی امام الاولیاء بڑھ گئے مصطفیٰ نبیوں دے امام علی ولیوں دے امام بڑھ گئے مصطفیٰ دے گھر وچ علی پاک دی پرورش ہو رہی ہے حضرت ابو طالب کے اور بھی بیٹے سن تے کفالت چکے ایک باپ کو مشکل سی پھر سرکار نے علی کو اپنے نال لا لیا اور علی پاک دی ساری پرورش مصطفیٰ نے خود کی تھی ہے حضرات چنگا بندہ پرورش کرے تو پرورش بھی چنگی ہوتی ہے جے امام الانبیاء پرورش کر مصطفیٰ نے ساری آدم علی پاک دے اندر آئیں حضرات پھر وقت گزردا رہا وقت اپن جوان ہو گیا حضرت علی پاک جوان ہو گئے شادی کی عمر ہو گئی حضرت ابوبکر صدیق ایک دن باغ دی گوڈی پہ کر دے نے تے آکھن لگے علی سیدہ کائنات دے بڑے بڑے دوروں دوروں رشتے آئے نے تے مصطفیٰ کسی دا قبول نہیں کیتا والا تسی بھی جاؤ ہاں تسی جاؤ حضرت علی پاک کہتے ہیں مینوں شرم آدی فرمائے شرمان دی لوڑ نہیں مصطفیٰ دے غیب دیاں بھی خبراں جان دے نے تسی جاؤ کہ مصطفیٰ آپ ہی جان کے علی کس کام لے آئے حضرت وقار علی پاک در پہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میری بیٹی آج دروازے تے آیا ہے جوے نال مینوں بھی بڑا پیار ہے میرے اللہ نو بھی بڑا پیار ہے کھڑک گئی دروازہ کھولیا سامنے علی پاک مسکرا رہے نے میرے آقا فرمایا اے علی میں تیرے نال پہلے بڑا پیار کرنا سا پر اج پتہ چل گیا میرا اللہ بھی تیرے نال بڑا پیار کردا سونے تسی بہتر جان دے ہو میرے آقا فرمایا پھر شرما دے کیوں تواڈے تو پہلا جبریل آئے نے اللہ فرمایا اے سونے محبوب فاطمہ تیرے ولوں علی میرے
تو جو ہے جی سرکار کریم علیہ السلام نے فرمایا کہ کل کائنات دی بیٹیاں دے رشتے تے میں محمد کر سکنا، اور فاطمہ میری بیٹی ہے پر میں اپنی بیٹی دا رشتہ نہیں کر سکتا۔ فاطمہ دا رشتہ اوتھے ہی ہونا ہے جتھے میرے خدا نے چاہنا ہے۔ سرکار فرمایا علی ولیمے واسطے بھی کوئی شے ہے نہیں۔ عرض کی یا رسول اللہ ایک زرہ تے ایک تلوار ہے۔ سرکار فرمایا تلوار تے جنگ و جدال واسطے ہے کہ تے زرہ بیچ کے ولیمے واسطے کچھ پیسے اکٹھے کرو۔ ہن حضرت علی پاک زرہ لے کے حضرت مولا عثمان غنی دے کول آ گئے۔ زرہ رکھی حضرت عثمان غنی نے قیمت دیتی، پیسے دیتے، زرہ رکھ لی، فرمان لگے علی بہ جاؤ، تھوڑی جانا جو مقدرہ والے کو علی بیٹھا ہوں۔ جدو اٹھ کے جان لگے تو کہنے لگے علی تہاڈی شادی ہے تے زرہ میرے والوں شادی دا تحفہ ہی لے جاؤ۔ رات المکان جو علی پاک زرہ لے کے واپس مصطفیٰ کی بارگاہ چ آ گئے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی زرہ بیچی نہیں، عرض کی سونیا میں تے بیچ کے آیا، جنوں بیچی انہیں واپس دے چھڑی۔ میرے آقا فرمایا زرہ کنوں بیچی، عرض کی عثمان پاک نو۔ میرے آقا فرمایا عثمان نو لے کے آ جاؤ، حضرت عثمان آگے۔ میرے آقا فرمایا عثمان چیز خرید کے واپس تے نہیں خریدی، عرض کی سونیا جڑا مال میرے کول ہے یہ تہاڈا ہی صدقہ رب نے دتا۔ حضرت عثمان غنی بول کے آنے گے کیا پیش کروں تجھ کو، کیا چیز ہماری ہے، کیا پیش کروں تجھ کو، کیا چیز ہماری ہے، آقا یہ دل بھی تمہارا ہے، یہ چابی تمہاری ہے۔ تو جو ہے جی جڑا مدینے دے شہر دا دروازہ ہوئے پھر دی شان تے مقام کی ہوئے۔ حضرات کچھ چند روایتاں میں آگے جا کے بیان کراں گا کہ مدینے دے شہر دے دروازے دا علم کتنا ہے۔ حضرت علی پاک تے مرید سفر تے جا رہے نے، تو جو ہے نا باپ صاحب حضرات سفر تے جا رہے تے رستے پانی ختم ہو گیا۔ مرید آکھنے کہ حضور پانی ملے گا تے کہ سفر کرنا ہے۔ حضرات ہن تانوں دسن لگا علم دے شہر دا دروازہ ہے تے کتنا مقام ہے۔ آپ فرماندے او فلانے گرجے دے سامنے جا کے ٹاپ مارو اوتھوں تانوں خوہ دا پانی مل جائے گا۔ لوکی آندے جی نبی نو کان دے پیچھے دا علم نہیں، میں کہ نبی دا تے مقام ہی اونچا ہے۔ نبی دے ویر علی نو بھی اتنا کہ رب نے علم دیتا ہے کہ علی بھی جاندا ہے رب نے زمین چ کتھے کتھے پانی لگا چھڑیا۔ اگلا کردار غلام جا کے جگہ کھودن لگ پے، گرجے دی چھت تے عیسائی بیٹھ کے سارا منظر پیا تکدا ہے۔ حضرات دے وقار کو پتھر نکل آیا، پتھر ہٹدا نہیں، علی پاک آئے کھت نال چک کے پتھر برا ماریا۔ حضرات پانی پین لگے، وہ عیسائی دوڑ کے آیا، بول کے اندر پانی کھودن والیا رک جا ہجے پانی نہ پیوی، میری گل دا جواب دے دے، میری گل دا جواب دے دے۔ علی پاک بول کے اندر پوچھ کی پوچھنا
وہ بول کے اندر جو نبی نہیں پھر نبی دا ویر علی ہوئے جے نبی نہیں پھر نبی دا ویر علی ضرور ہوگا کہ علی پاک بول کے آدھے میرا نام تینوں کیوں پتہ ہے کہتا کہ ساڑیاں کتاباں بیخو ساڑے بڑھ کے لکھ کے چلے گئے اس خدا پتھر یا نبی ہٹا سکتے یا نبی دا ویر علی ہٹا سکتے حضرت علی پاک دے کوڑ علم دا مقام دسن لگا ایک دیڑے ایک بندہ آیا وہ دے دل وچ خیال ہے منافق ہے کون ہے منافق وہ دی ایک ذہن وچ سوال لے کے آیا کہندا میں علی پاک کول ایہو جہا سوال کرنا ہے تے نماز دے وقت کرنا جے علی جواب دین پے گا تے نماز رہ جائے گی تے جے کہے گا میں جواب نہیں دینا تے پھر اسی تڑی ماراں گے کہ علی نو آوندا ککھ نہیں پر اون نہیں پتا اے کسی عام استاد دا پڑھیا نہیں ہے مصطفیٰ دا پڑھیا اور علی پاک کو لائے کہنے لگا علی ایک گل دا جواب دے علی پاک فرمانے نے پوچھ کی پوچھنے کہندا علی مینوں انہاں دسو کیڑے جانور نے جڑے آنڈے دیندے نے تے کیڑے جانور نے جڑے بچے دیندے نے او دے دل وچ خیال ہے علی ان جن چ پہلے گا حضرات پر علی پاک فرمانے نے جنہاں دے کان باہر ہوندے نے او بچے دیندے نے جنہاں دے کان اندر ہوندے نے آنڈے دیندے نے حضرات علی نو پڑھنے پانا سی علی اونوں پڑھنے پاگدا ہویا حضرت علی پاک خطبہ جمعہ مبارک ارشاد فرما رہے ہیں ایک منافق کھڑا ہویا انہیں کہا جی میں ایسا سوال کرنا ہے تے ایڈا کہ لمحہ سوال کرنا ہے کہ علی جواب دیندے تھک جائے گا تے جمعے دا ٹائم لنگ جائے گا تے اسی تڑی مار دینی علی نے جمعے دا نماز ٹائم لگا چھڑے پر انہوں نہیں پتا سامنے مصطفیٰ دا شاگرد ہے واقعہ بڑا دلچسپ جہا ذرا محبت نال سننا وہ آکھنے لگا جی علی پاک ایک سوال دا جواب دے علی پاک فرماندے پوچھ کی پوچھنے کہندا جی کتے تے بکری دا ملاپ ہویا او دے چو ایک بچہ پیدا ہویا دسو بچہ حلال ہے کہ حرام ہے سوال تے بڑا مشکل ہے حضرت علی پاک فرماندے نے اچھا او دی شکل دیکھی جائے گی جے تے بکری نال ملدی ہے پھر حلال ہے جے کتے نال ملدی ہے حرام ہے حضرات بندہ ایتھے بس نہیں کیتی بول کے علی پاک کدی او دا چہرہ کتے ورگا لگدا ہے کدی بکری والا لگدا ہے حضرت علی پاک فرماندے نے پھر کوئی گل نہیں او دے اگے پانی رکھو جے زبان نال چٹے سمجھو حرام دے تے جے بکری وانگو پیوے پھر حلال دے او بندہ بول کے علی او کدی پانی پی لیندا کدی پانی چٹن لگ پیندا حضرات علی پاک فرماندے نے اچھا کوئی گل نہیں او دے اگے کھا رکھ دیو جے کھا جاوے پھر حلال دے جے قانون نہ لاوے حرام دے حضرات بول کے کدی کھا لیندے کدی قانون چھڑ دیندا حضرت علی پاک فرماندے نے پھر دا منہ دیکھیا جائے گا جے تے چگالی کرے پھر حلال دے جے چگالی نہ کرے حرام دے حضرات بول کے اندے کدی چگالی کر دے کدی چگالی چھڑ دیندا حضرات علی پاک فرماندے نے چلو کوئی گل نہیں پھر تینوں ایسا جواب دیواں گا تیرے کو کہ گل نہیں بنے گی علی پاک فرماندے نے پھر گھر چلا جا چھری پھڑ لے اونوں تکبیر پا دے جے وچوں آنتریاں نکل آن پھر حرام دے جے اوجری نکلے حلال تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق حیدری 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 تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد تو جو ہے سبحان اللہ کو کیویں آندا کہ علی کدی اوجری نکلدی ہے تے کدی آنتریاں نکلدی ہے علی نے جواب بھی ہو جا دیتا کہ پڑھنے پہ گیا جی ذوق ہے کر لیجیے اللہ تو بکار دائیں روزی بری گری تے گزارے ہی آنے اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل
सनद है दोस्तों, हम हैं अली के और हमारा। मक्का पाक अंदर एक बड़ा बड़ा पहलवान है, वो जितना कुश्ती करता है जित जाता है। ते किसी माड़े नाल पाला पै गया, कहते माड़े दा वस की चले हैं, या नीवे लग जाना या दौड़ जाना, माड़े दा वस यही है। उन्हें एक माड़े जे पहलवान नूं हराया ते उन्हें अगों ताना मारा, कहंदा जे मां दा दुध पीता ही ते अली नूं हरा के विखा। अली वालिओ बोलो जरा सुभान अल्लाह। कहण लगे जे मां दा दुध पीता ही ते अली नूं हरा के विखा, पता लगे मैं ते कमजोर माड़ा जे मैनूं ते हरा लिया। उन्हें कहा अली कित्थे मिलेगा? कहंदा मदीने विच। मदीने अंदर चला जा, अली उत्थे होवेगा। रात हुण जदों सवारी फड़ के आया ना तर रब्बों डाची ते बह गया ते सामने अली पाक ही मिल गए। दरमियाना जब करते ते माड़ा जिहा जिसम ते आ गया, कहने लगा बेलिया मैं अली को जाना है, अली कित्थे मिलेगा? हुण अली पाक ने तो अपना नाम सुन कहण लगे तेनू काम है की? हज़रत अली पाक बोल कहंदे पहला काम दस, कहंदा तेरी माड़ी जिन्नी जान मैनू अली दा पता दस दे, मैं ओदे नाल कुश्ती करन वास्ते आया। हज़रत अली पाक बोल कहंदे पहला मेरे नाल लड़ ले, फिर अली दा पता दस दिया। हज़रत फरमांदे ने पहला मेरे नाल लड़ ले, फिर अली दा तेनू पता दस दियागा। ओ बोल कहंदा माड़ी जिन्नी तेरी जान है मेरे हाथों मारना चाहिए। अली पाक फरमाने जे मां दा दुध पीता ही मेरे नाल मुकाबला कर। रात बाची बड़े गुस्से नाल चले आया, मैं हुणे ही होनी कि रात ने पस्त कर देने। हज़रात जब पंजियां विच पंजे पै गए, पैरां तो लैके सिर तक नाड़े इकट्ठियां हो गईयां। अली पाक ने पछाड़ के थल्ले सुटिया, छाती ते पैर रखिया। अली पाक फरमांदे ने दस्सां अली दा पता। लगा तू ही अली है, क्योंकि अली तो सिवा मैनू हरा कोई नहीं सकता। हज़रात ग़ज़वे खंदक दा मौका होवे, इब्ने बुत काफिरा दा बड़ा बड़ा शाह सवार खंदक के अग लगी ते अग तो टप के कूड़ा मुसलमानों वाले पासे आके सरकार नूं आखण लगा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम केड़ा तुहाडे विचों जेड़ा मेरा मुकाबला करे। इन्नी गल कीती, अली पाक नबी दे कदमी लागे सोहणिया एक बार इजाजत ते दे दे। मेरे आका फरमाया अली अजे इजाजत नहीं, दूजा फेरा कट गया। अली पाक अर्ज की सोहणे इजाजत दे दो। अली सरकार फरमाया अजे अली इजाजत नहीं। तीजी बारी आया ना, कहंदा मुहम्मद केड़ा है तुहाडे विच जिन्हें मां दा दुध पीता मेरा मुकाबला करे। अली पाक कदमी लगे अर्ज करदे सोहणिया हुण इजाजत देनी पैनी है, इन्हां तुहाडी गैरत नूं ललकारिया ते सोहणिया मेरी ये गैरत गवारा नहीं करदी कि अली दे औंदियां गुस्ताख वापस चला जाए। मेरे आका फरमाया जा अली तेनू इजाजत दी। हज़रात एक पासे अली एक पासे इब्ने बुते। हज़रात घोड़ियां दी सुम्मा नाल जदों घर टुटी मिट्टी उठी लोगी आखण लगे इब्ने बुत गया ते मुसलमान काफिर ने अली गया, मुसलमान ने इब्ने बुत गया। हज़रात पर इस कायनात दा नजारा देखिया कि इब्ने बुत दा लाशा जमीन ते पिया तरफ दे अली नबी दे कदमी लग गया। जो है जी सुभान अल्लाह, कर लीजिए तर्जुमा। नाजुक बंदे हो, नाजुक अली से लड़ेगा ये तेरी अकल का फेर है। जो अली से लड़ेगा ये तेरी अकल का फेर है। तू शैतान की
تقریراں تواڈے ذوق دیاں کر لئی پھر تقریر مکائیے محبت سے کہیے اسی منگتے ہیں حضرت علی پاک ایک آپ دا مرید ہے تے سفر تے چلا تے آکھن لگا حضور نالے تے کرو دعا نالے دیو ذرا دعا بھی کرو تے نالے دوا بھی دیو حضرت علی پاک نے اپنی انگوٹھی دی فرمایا جتھے مشکل آ جائے میری انگوٹھی اگے کری اللہ تیری مشکلات دور فرما دے انہوں نے کہا جی ٹھیک ہے دعاواں دے سائے تھلے تور پہ حضرات جو رستے در گیا نا تے اگے آیا جنگل تے جنگل دا شیر جنگل دا بادشاہ سامنے آیا تے علی دا مرید گھبرایا نہیں تساں بھی نہیں گھبرانا لنگر شریف تیار ہے تساں بھی نہیں گھبرانا محمد صلی اللہ علیہ وسلم حضرت علی وقار علی پاک دا مرید گھبرایا نہیں حضرت علی وقار دے وچ خیال ہے جو تو جنگل دا شیر ہے میرا پیر اللہ دا شیر وقار نے جیب وچوں انگوٹھی کڈی علی پاک دی انگوٹھی سامنے کیتی حضرات شیر پیچھے دوڑیا نالے آسمان ول منہ چک لیندا اگے دوڑا دیندا پھر آسمان ول منہ چک کے دوڑا دیندا حضرات مرید جب واپس آئے حضرت علی پاک فرمانے نے بیلیا جنگل والا واقعہ تو سناوے گا کہ میں سناواں کون بول کے میں حضور کانوں کے میں پتہ چلے تو وہ مرید بول کے آئے گا پتہ آپ سلامت رکھے اللہ تواڈیاں جوانیاں نو سلامت رکھے بیلیو اس بندہ کسے کم دیا نہیں جے اللہ تے اللہ دے رسول دے ذکر وچ نہیں کھولیاں بھائی اللہ تواڈی بارگاہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے حضرات امید درج کرتے حضور واقعہ تے تانوں پتہ ہی ہے پر انہاں دس دیو او شیر جب واپس دوڑے آسمان ول منہ کیوں چک دے علی پاک فرمایا او میرے غلاماں یہ ہے علی ایک بندہ اگر اجازت دیو تے علی دے علم دی ایک اور گل کر علی پاک دی دور خلافت ہوئے تے ایک بندہ اپنی بیٹی دی عاشق ہو انہیں اپنی بیوی نو آکھیا میں اپنی بیٹی نال شادی کر تو دی بیوی نے آکھیا شریعت مصطفیٰ اس گل دی اجازت نہیں کہ باپ بیٹی نال شادی کرے کہنا نہیں میں کرنی ہے تو کہنے لگی چل ٹھیک ہے پڑھیا پھر علی پاک کو پوچھ لے جو اجازت دیں دے دے کر لگی انہوں سوال ادا کی ہے اور سوال اس طریقے نے بنا کی تھا کہتا علی پاک ایک گل دا جواب دیو ایک بندہ اپنے گھر بوٹا لائے وہ بوٹا جوان ہو جائے وڈا ہو جائے انہوں پھل لگ جائے کیا وہ دا پھل کھانا جائز ہے تیرے میرے ارگا بندہ انہیں کہنا جی بالکل جائز ہے پر انہوں نہیں پتا علم دے شہر کا دروازہ ہے حضرت علی پاک فرماتے ہیں اچھا جب بوٹا جوان ہو جائے انہوں پھل لگ جائے پھر انہوں آرا پھیریا جائے گا کہنے لگا جی انہی وجہ کی فرمایا انہوں آرا پھیریا جائے گا جیتے وچوں بورا نکلے جیتے بورا نکلے جیتے بورا نکلے پھر انہا پھل کھانا جائز ہے لیکن خون نکلے پھر انہا پھل کھانا حرام ہو جاتا یہ ہے علی مقام کیسا ہے والا دردا کہ مالک کونین ہے گو پاس کچھ رکھتے نہیں دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں حضرت امام حسن گھر وچ موجود نے تے بوہا کھڑکیا ایک منگدا آندا جی ایک روٹی دے دیو حضرت علی پاک ایک روٹی عثمان حضرت امام حسن پاک ایک روٹی دیتی کہنے لگے جی ایک ہور دے دیو آپ فرمانے کہ تیرے لیے ایک بڑی ہے لے تے نکل دو کہندا جی میں رستے چ آیا تے ایک بڈھا جا بابا
پانی میں سکے ٹکڑے پیوں کے پہ کھاندا ہے میرا دل کیتا او دے واسطے بھی لے جا فرمایا تو اپنی روٹی چک کر نکل دا او دی فکر نہ کری او جن دل میں درد لایا او کوئی عام نہیں ہو میرا بابا علی ہے وہ میرا بابا علی سبحان اللہ یہ ہے ان کی سخاوت اور حال یہ ہے کہ فقر میں ساری زندگی گزار دیتے ہیں حضرت علی پاک سفر تے جا رہے ہیں آخری گل کری جا رہے ہیں 70 اونٹاں دی قطار اگے ہوئی کمر نے مہار پھڑی تے علی پاک جا رہے ہیں تے دساں علی دی سخاوت کے لیے ایک منگتا آ گیا کہندا علی پاک ایک روٹی دے دیو فرمایا کمرہ اینو روٹی دے دے حضرت مکان کو کمر عرض کر رہا حضور روٹی تو شادانے چھے فرمایا تو شادانی دے دے عرض کر دے حضور تو شادان کجاویں دریا فرما دے چل رہن دے کجاویں دے دے عرض کر دے حضور کجاویں یوں کتھے دے 70 اونٹاں دی قطار ہے پتہ کوئی نہیں کیڑے اونٹ تے کجاویں فرمایا چل رہن دے پوری دی پوری قطار ہی دے جنوں پھر خیرات نہ گزرے لوگ کہتے ہیں علی دے کچھ نہیں سکتا میں کہا میں کیویں مننا علی جو مینوں لب ہے علی دے صدقے لب لوگ پاویں لکھ بھی آندے ہیں علی دے کچھ نہیں سکتا میں کہا میں کیویں مننا جو لب ہے علی دے صدقے ملے رات دکار پھر جنوں سخاوت مل جائے گلی گلی تے چوک چوک تے بازار بازار او ایسے نام دے ہوتے ہیں دمادم علی علی کو دمادم علی علی کو دمادم علی علی کو دمادم مسجد کی فضا بولے باما دہرا کے جڑا جڑا ترے علی دا منگتا ہے تے پڑے گا جڑا ترے علی دا منگتا نہیں کسے ہور دا منگتا ہے بے شک نہ پڑے دمادم علی علی کو دمادم علی علی کو دمادم علی علی کو دمادم علی علی کو تیرے دکھ جان گے علی علی کو تیرے دکھ جان گے علی علی کو دمادم علی علی کو دمادم علی علی کو تیرے دکھ جان گے علی علی کو تیرے دکھ جان گے علی علی کہنے وہ علی بن جاندے نے تو ولی نہ بنے تے میں چھوٹا امبر حشر علی کا نام چلوئی تے تو دوزخ نہ ڈرے تے میں چھوٹا دمادم علی علی کو دمادم علی علی کو دمادم علی علی کو دمادم علی علی کو کتا سونا علی ویر رسولدار کتا سونا علی ویر رسولدار بابا حسنین دا شوہر بطول دا علی نو بٹاؤن والے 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 آپ مکھ جان گے علی نو بٹاؤن والے آپ مکھ جان گے علی علی کو ہمارے پہاڑ ایکھوں ڈیرا پھٹ جان گے علی علی کو دمادم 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 علی علی کو ختم ہے کچھ دوستاں نے مینوں کئی دفعہ پہلے بھی آکھیا کہ کدو شریف والا واقعہ سنا لے اللہ پاک تہاڈے ذوق نوں سلامت ہے ایک گل دا خیال بھی کرنا ہے جتھے نعرے حیدری لانے نعرے تحقیق بھی لانے
کہ کوئی یہ نہ کہ علی علی کر کے کتنے وہ ادھر ہی بن گیا. اسی دسنا چاہنے ہیں اسی نبی دے گھر والیاں نوں بھی ماننے ہیں تے نبی دے بوے تے بہن والے ابو بکر عمر عثمان نوں بھی ماننے ہیں. تو جدوں بھی نعرہ لگے نعرہ تحقیق بھی نال لڑنا چاہیے اور ایک نعرہ ضرور اپنے دل تے پکا لو ہر صحابی نبی جنہیں دادا حیدری کی آواز بناندے گستاخاں نوں پتہ چلنا لگنا چاہیے. سنیاں تو ود کے علی دا ذکر کوئی نہیں کر سکتا تو سنیاں تو ود کے علی ہوں مانی کوئی نہیں سکتا. حضرات نبی کریم علیہ السلام نے غلام جن کا نام ہے حضرت ظاہر رضی اللہ تعالیٰ عنہ. یہ پینڈو غلام ہے بدوی غلام ہے تے کردہ کی جب ساڈے جٹ حضرات سبزیاں بیچتے نے تے منڈی وچ فروخت کردے نے. یہ مصطفیٰ دا او غلام ہے جڑا سبزی بیچدا ہے تے مدینے دی منڈی وچ فروخت کردا ہے. تیرے میرے لجپال آقا کریم صلی اللہ علیہ وسلم دا ایک دن گزر ہویا. میری سرکار نے ویکھیا غلام سبزی پہ بیچتے سرکار دا گزر ہویا. غلام دی نظرہ مصطفیٰ دے چہرے تے پئیاں دل دی دنیا بھی بدل گئی تے نالے دا بھی بدل گئی. اگے غلام کی کرتا ہے سبزی بیچ کے سیدھا گھر چلا جاتا ہے پر ہن وہ گھر نہیں جاندا. سبزی بیچ کے سیدھا مصطفیٰ دی بارگاہ جا جاتا ہے. سارے مرید نظرہ نیویاں کر کے بیٹھے نے پر ایک اللہ غلام نظرہ چک چک کے مصطفیٰ ول وندے. میرے آقا فرمایا غلاماں میرے چہرے وال انج کیوں بھائی میں عرض کرتا سونیا تواڈے چہرے وال تکیا دل نوں بڑا سکون ملدا. ایک کوئی نبی دا غلام ہے جنوں نبی دے چہرے وال دیکھ کے سکون ملدا پر اے نبی دے غلام نے رات دے اس پہر وچ بیٹھ کے نبی دا ذکر سن کے چین حاصل کردا. میرا کوئی مرید روزانہ آ کے بوے تے پیر بھائی آکھن کے بھائی توں کپڑے دا کام کرنا ہے کدی پیراں نوں بھی سوٹ دتا ہی تو پیراں نوں روزانہ تنگ کرنا آ جانا ہے تو خوشبو ویچنا ہے تے کدی پیراں نوں بھی عطر دتا ہی. انہوں بھی مریداں آکھیا بھائی تو جو سبزی ویچنا ہے تو روزانہ ہی آ جانا ہے کدی مصطفیٰ نوں بھی سبزی کھوائی ہے. کیا مجھے میں نے دسو مصطفیٰ نوں سبزی پسند کیڑی ہونا کہ سرکار کدو شریف بڑا خوش ہو کے کھاتے ہیں. اللہ تبارک غلام نے نہیں کرنا کہ پوری پیاری پھر کے موٹے موٹے کدو چوک کے حضرات ٹوکرے وچ رکھ لینے تے چھوٹے چھوٹے تے نرم نرم کدو رومال وچ بن لینے کدو نے جڑے مصطفیٰ دی بارگاہ دے اندر تحفہ پیش کرنا. حضرت وقار غلام مصطفیٰ دی بارگاہ تحفہ پیش کرتا. حضرت وقار میرے آقا فرمایا بلال آقا حکم فرمایا ظاہر ملک سے داد دیتا ہے سانو کدو بڑا پسند ہے روزانہ ہی کدو لے کے آ جاندے روزانہ ہی تحفہ لے کے آ جاندے. عرض کی آقا پھر کی ہونا چاہیے. میرے آقا فرمایا جے کوئی تحفہ دے انہوں بھی تحفہ دینا چاہیے. میرے آقا فرمایا سمجھے ظاہر آوے گا اساں بھی انہوں تحفہ دینا ہے. حضرات حضرت ظاہر آ گئے. میرے آقا فرمایا بلال آقا حکم فرمایا کھجورا لے کے آؤ. حضرت بلال کھجورا لے کے آ گئے. میرے آقا نے کھجورا حضرت ظاہر نے دے دیا. حضرت ظاہر نے کھجورا کھا لیا گٹکاں جیب وچ پا لیا. اے انہاں کھجوراں دیاں گٹکاں نے جنہاں نوں ہاتھ میرے مصطفیٰ دے لگے. ادب غلام منڈی آج نظرات کسی مارے بندے دی جاری پنڈ دے چودھری نہ لگ رہے پھر نہ لگ رہے میرا لگ رہے لوکاں نوں دس دے میرے گل ایم پی اے میرا یار ایم این اے میرا یار پنڈ دا چودھری میرا یار. حضرات بڑے مقدرہ والا غلام جدا یار نبیاں دا یار. کسی مارے بندے دی یاری چپ فٹے نہ لگ جائے. حضرات لوکی گلا کرتے رہے انہاں آخیا ظاہر ہو جیاں گلاں نہ کریا کر کتھے تیری ذات ہے کتھے نبی دا مقام ہے. حضرات مکرے بیٹھ جاندے تے گٹکا کر لینے کہندے گٹکا ویکھ لو اے انہاں کھجوراں دیاں گٹکاں نے جنہاں نوں ہاتھ میرے مصطفیٰ دے لگے. کھجوراں دیاں گٹکاں نے جنہاں نوں ہاتھ میرے مصطفیٰ دے لگے. حضرات غلام لوکی مذاق اڑاندے غلام تے بیٹھ کے رون لگ پیندے اکھاں وچوں چھم چھم آنسو جاری. عرض کردے مولا میں کوئی غلط گل تے نہیں کردا
नबूवत जिंदाबाद जिंदाबाद ताजदार खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद ताजदार खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद रात और गुलाम सवेरे आया हस्बे ममूल टोकरा रखा ते आवाजा मारदा है रात इधरों गुलाम मंडी आया उधरों मेरे मुस्तफा करम फरमा रात सोचो कि मुस्तफा के सामने आए होने ना मुस्तफा दी कंड वालों आए ते आके ओदी अखां ते हाथ रख लिया मेरे आका फरमाया दासा वाला मैं कौन दसेगा ते छड़ देगा हजरत मुस्तफा ने अखां ते हाथ रख रहे हुन गुलाम दी ते ईद हो गई रात के वकार मेरे आका फरमाया ज़ाहिर मैं कौन मुस्तफा का तवज्जो नहीं करना कहना कतरा लो मुस्तफा का तवज्जो नहीं करता तुसी आखो मुझे पता नहीं लगा मेरे पीछे कौन है मैं कहना ना नबी दे गुलाम फरमान सरकार नूं लभण गया कदी देर नहीं लगी जिथों खुशबूआं दे मुझे आ जांदे ने असी जान जाने आका इत्थे ही मौजूद कहूं पता लगा होवेगा जिदी कंड नाल मेरे आका दा सीना पाक लगा ਉਹਨੂੰ ਪਤਾ ਕਿਉਂ ਨਾ ਲੱਗਾ ਹੋਵੇਗਾ ਜਿਹਦੀ ਕੰਡ ਨਾਲ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਸੀਨਾ ਲੱਗਾ ਹੈ हज़रात वकार तुसी हज़रात वकार मेरे आका तो जी मेरी फरमाया गुलामा मैं कौन तवज्जो नहीं करता कि हौली हौली बोल है रौला पांदे लोग ओए कदू ले लो बड़े चंगे कदू जे ओए ना लोगे पछताओगे तुसी आखो जी के हौली हौली बोल है रौला क्यों पांदे मैं क्या लोकां नूं दसना चाहंदा है ओ लोगो पल पल रोंदे रहे हो आपे ही वेख लो ओही महबूबे आपे ही आके जप्पा पाई खड़ोता तकबीर अल्लाहू अकबर रिसालत तहकीक हैदरी ताजदार खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद ताजदार खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद ताजदार खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद हर सहाबिया नबी जन्नती जन्नती हर सहाबिया नबी जन्नती जन्नती रात करो हाँ गल्लां रात मेरी सरकार फरमाई लगी है निस्बत जब मैं सारी दिहाड़ी भी खलोता रहा इन्हें नहीं बोलना सरकार ने हाथ छड्डे ते गुलाम दा गोठा बाच लहराया गुलाम दा रंग सी काला सरकार फरमाया कौन है तुहाडे विचों मेरे गुलाम दा मुल लाड़ पाला अर्ज करके सोहणिया मैं कुछ दा मुल किने लाना है सरकार फरमाया चुप कर जा जिदा मुल मोहम्मद ला दे दी कीमत दे कौन सकदा सरकार की ने बाहुरा में तुम्हारे सराजी तर्जुमानी की थी वो गुलाम बोल के अंदर मैं खोजी मेरा दिल पर सोना ते नखी करी उसनो ना मैं सोनी ते ना गुण पल्ले ते नखी करी यारी मनावा लख वसीले हमेशा रहसी पाओ किते रोंदी ना
اللہ تعالیٰ